نہیں کچھ عارضی جدائیاں ہوندیاں نے پروانیوں کچھ صدا دیاں ہمیشہ ہمیش دیاں جدائیاں ہوندیاں نے صدا دیاں جدائیاں تے عارضی جدائیاں فرق ہوندہ نا عارضی جدائی دا غم بھی ہوندہ عارضی جدائی دا صدمہ بھی اپنی جگہ ہوندہ مثال دے طور تے اللہ ذوالجلال دے قرآن نے ایک بڑا پیارا قصہ بیان فرمایا سیدنا جناب یوسف علیہ السلام اپنے ابا جی دے سامنے عمر تھوڑی ہے تے ابا جی دے سامنے بیٹھے نے تے قرآن نے بڑا پیارا نقشہ کھچے فرما دے نے یا جناب یوسف علیہ السلام فرماندے نے اے میرے ابا جی میں راتی ایک خواب ویکھیا انی رأیت احد عشر کوكبا والشمس والقمر رأیتهم لی اے میرے ابا جان میں ایک خواب ویکھیا تے خواب بڑا عجیب ہے انی رأیت احد عشر کوكبا والشمس والقمر رأیتهم لی ساجدین ابا جی 11 ستارے نے ایک سورج تے ایک چاند نے ابا جی او مینوں سجدہ کر دینے پہ تے باپ نبی ہے نبی رب دا تے خواباں دی تعبیر تو واقف تے ماہر نے فرماندے نہیں اے میرے پیارے بیٹے لا تقصص رؤیاک علی اخواتک فیکیدوا لک کیدا ان الشیطان للانسان عدو مبین اے میرے بیٹے اے خواب اپنے پراوانو نہ دسی خواب دی تعبیر دا پتہ جو لگ گیا اے میرے بیٹے اے خواب اپنے پراوانو نہ دسی پر پتہ دینا وہی ہوتا ہے جو منظور خدا ہوتا ہے اللہ دیاں مرضیاں جناب یوسف علیہ السلام خواب اپنے پراواں دے سامنے بیان کر بیٹھے تے پراوی نبی دے بیٹے نے خواباں دی تعبیر دا کچھ انداز آئے انہاں آکھیا اچھا تعبیر کیے 11 ستاریاں تو مراد 11 پرا نے تے چاند تے سورج تو مراد امی تے ابو نے انہیں ہے ساڑھے کو لو سجدے کرانا پیا لے پھر وے تیرا بان کی میں بٹھنے ہیں سی اللہ ابا جی کو لا گیا ابا جی اے ہر ویلے یوسف نوئی کچھڑے چائی رکھ دے ہو ابا جی ہر ویلے یوسف نوئی اٹھائی رکھ دے انہوں کٹیا کرو کو بار پھریا ٹوریا کرے تے ابا جی ذرا انہوں جنگل بار دی ہوا لگے تے باپ کہن لگا بیٹے ہو گالتے تو آڈی ٹھیک ہے پر مینوں خدشائے خطرائے کہ تے میں تو آڈے نال کلا تُسی تے سیانے بیانے ہو جوان ہو تے تُسی کتے شکار پیچھے چلے جاؤ تے میرا یوسف کلا رہ جائے تے کتے کوئی درندہ نقصان ہی نہ پہنچا دے وے ابا جی ساڑھے ہوندیاں والا ایک میں ہو سکتا ہے سوال ہی پیدا نہیں ہوندا ابا جی ایک باری کلو تے صحیح ابا جی نو اعتماد وچ لے لیا تے تانوں پتہ خیالی والیو جتھے بندہ بہتا اعتماد کردا ہے اوتھوں نقصان بھی بہتا ہی اٹھاندا ہے ابا جی اعتماد کر بیٹھے کل دیتا پراواں دے نال جناب یوسف علیہ السلام پرا لے گیا ہنے جڑے پیار کر دے سن پہ محبتاں کر دے سن پہ ایک چک دے تے دوسرا پھر اٹھا لیندا پھر تیسرا اٹھا لیندا تے جدوں ابا جی دیاں اکھاں تو اوجل ہو گیا اونا پراواں نہیں زمین تے سٹیا کوئی تھپڑ مار دے
کوئی مکے ماردا کوئی ٹھڈے ماردا تے کہن لگے اقتلو یوسف قرآن نے نقشہ کھچیا اقتلو یوسف اوتروہ ارضا یخل لکم وجہ ابیکم وتکونوا من بعدہ قوما کہن لگے یوسف نو قتل کر دیو ایک بچوں کہن لگا نا اے نہ ظلم کرے آجے یوسف دے خون نال اپنے ہاتھ نہ لبیڑے آجے اپنے ہاتھ نہ سرخ کرے آجے آخر پھر بھی ساڈا پرائے اینو کسے پرانی ڈال وچ کسے پرانے کھوچ سٹ دیو آپ ہی بھوکا پیاسا مر کھپ جائے گا پراواں نے پروگرام بنایا کھوے چ سٹن دا باپ تو بیٹے نو جدا کر دیتا ہے اور جدائیاں دے غم پوچھنے دے تے اونا ماپیاں کولوں پوچھو جنہ دے ہتھاں وچ پتر ہوندے نے تے پھر گم ہو جاندے نے دور گیا پتراں دیاں یاداں ماپے روز مردے تے روز جیوندے نے میرے بھائی میرے برادر عارضی جدائی ہے پراواں نے ویر نو باپ تو جدا کر دیتا تے کھوہ وچ سٹن لگے نے عرشاں تو آواز ہوندی ہے اے میرے یوسف پرواہ پیاریا گھبرانا نہیں پریشان نہیں ہونا دل نہیں چھوٹا کرنا اے جنہ ڈونگا سٹن گے سونیا میں اونا اچا بٹھا دے مگا دل نہیں چھوٹا کرنا گھبرانا نہیں میں اونا ہی اچا کراں گا جنہ تینوں نیواں کھوہ وچ سٹن گے تے پھر میرے رب نے اچا کیتا کہ نہ او بولو کیتا کہ نام پھر رب نے یوسف نو اچا کر کے دکھایا ہے سبحان اللہ کھوج سڑ دیتا تے پرار روندے توندے واپس آئے قرآن آندہ وجاؤ اباہم عشاء یبکون قالوا یا ابانا انا ذهبنا نستبق وتركنا يوسف عند متاعنا فأكله الذئب وما أنت بمؤمن لنا ولو كنا صادقين شام ہو گئی ہے تے شام ہوئی باپ انج بوئے چ اڈیک دا پیا اپنے پتراں دا انتظار کر دا پیا لیٹ ہو گئے نے ہنیرا چھا گیا میرے لال جے واپس نہیں آئے بیٹے آئے تے دوروں ہی سر تے باواں رکھیاں نے جناب یعقوب علیہ السلام ایک ایک نو ویندے نے ایک ایک تے نظر مار دینے پیا سونےوں انج کلیجے نو رگ پیا مینو یوسف نظر نہیں آ رہا خیر ہووے میرا یوسف مینو نظر نہیں آ رہا پراواں نے سر تے باواں رکھیاں نے آندے نے ابا جی بڑا ماڑا کم ہویا بڑا ہی ظلم ہویا ابا جی یوسف نو بگیاڑ کھا گیا بڑی زیادتی ہو گئی ہے ابا جی یوسف نو بگیاڑ کھا گیا تے ابا جی خدا دی قسمیں نبی نے نبی تے ابا جی دے چار جو پھیرے بیٹے بیٹھے نے میرے پتروں مینوں ایک گل دسو ہاں یوسف نو بگیاڑ کھا گیا جی ابا جی کوئی نشانی بھی بچی ہے کہ نہیں او کرتا جڑا یوسف علیہ السلام دا اتار کے انہوں جھوٹا خون لگا کے لے آندہ سی اینج لے آ کے ابا جی دے سامنے پیش کر دیتا ابا جی اے کرتا یوسف دے اکھی ویکھ لو سارا خون نال تر بتا رہے
تے ابا جی نے کرتا پھولنا شروع کر دیتا. تھانوں پتا ہے ابا جی پھر ابا جی ہوندے نے. کیوں جی؟ ابا جی تے پھر ابا جی ہوندے نے. ہن ابا جی نے نا کرتا پھولنا شروع کر. ہن ایک دوجے نو حجا مار دے نے کو ٹوک شوک لایا جے. او کو ٹوک شوک لا جو نا چیتا ہی نہیں رہا. ابا جی نے انج کرتا پھولیا تے کرتے وچ ٹوک وی کوئی نہیں. تے فرماندے نے تسیں کہو بگیاڑاں کھادا. میرے او بیٹیو تسیں کہو بگیاڑاں کھادا. میرا یوسف بدر منیرا کرتا کیوں کر رہا سلامت تے کیوں نہیں ہویا لیرا. او بگیاڑ تو ساڈے نالوں تے نکلیا عجب نیارا. کرتے دا بے ادب نہیں ہویا تے یوسف کھا گیا سارا. میرے او بیٹے او جڑے بگیاڑ نے یوسف نو کھادا کرتا انہیں پہلا لا کے پچھا رکھ لیا سی. ایڈا با ادب ہے کہ یوسف دی ہڈی بھی نہیں بچی تے کرتے نو ٹک بھی نہیں لگا. تے ابا جی فرماندے نے فصبر جمیل فصبر جمیل. عرش والا بھی اپنے وعدے پورے کرن لگا. فرمایا پریشان نہیں ہونا. خوچوں کڈیا کنو کنو خوچوں کڈیا تے ایک قافلے نال پراواں دی ملاقات ہو گئی. انہاں آکھیا اوے یہ تے ساڈا غلام ساڈے کولوں نس کے آیا تے اونج اساں ویچنا جے خریدنا جے تے خرید لو. ویچن لگے نے کون؟ اینو آندے جے خون سفید ہو گیا نے. پرا نو ویچن لگے نے. آندے نے دے بھی سستا ہی دے آنگے تے پتا جے کروڑا دا نہیں نہیں. وَشَرَوْهُ بِثَمَنٍ وَشَرَوْهُ بِثَمَنٍ بَخْسٍ دَرَاهِمَ مَعْدُودَةٍ وَكَانُوا فِيهِ مِنَ الزَّاهِدِينَ. سودا ہو گیا. پرانو پراواں نے ویچ دیتا تے آندے نے اے غلام نسن والا دے اے دا دھیان رکھیا جے کتے تواڈے کو نس نہ جائے. اللہ میری توبہ. پرا ویچ کے ٹر پیا تے جناب یوسف علیہ السلام اس قافلے دے سربراہ نو فرماندے نے یار انج کرنا میں تانوں گارنٹی دینا میں نسن والا نے مینو ایک واری انہاں نال ملاقات کر لین دے. آپ دوڑے تیز قدماں نال پراواں دے پیچھے آ گئے تے پراواں نے کھلو کے ویکھیا اے یوسف تے پھر آ گیا ہے. پرا کہن لگے او خیر نال آئے تے آندا لاؤ ویرو حوالے رب دے. میں آخری ملاقاتاں کرن واسطے آیا. میں آخری واری اپنے ویراں دا منہ ویکھن واسطے آیا. لے او یار حوالے رب دے تے مل لو جان دی واری. اس ملنے نو میں یاد رکھاں گا تے رواں گا عمراں ساری.
تسی گھراں وچ خوشیاں وسو تے اسی نصیب جدائیاں اسی دعا کریا کر کتے پراواں نو پرا تو جدائیاں نہ مل جان کتے ماپیاں کولوں اللہ بچیاں نو جدا نہ کر دے وے او میرے او ویرو تسی گھراں وچ خوشیاں وسو تے اسی نصیب جدائیاں رل کے بین نصیباں والے تے نال پیاریاں پائیاں اے سر چمے دستاراں چمے سر چمے دستاراں چمے تے دیندا نیک دعائیں اے کاربار یعقوب نبی دے تو انو خوش رکھے رب سائیں پراواں کولو جدا ہو گیا عرش والے نے کتھوں اٹھایا کنان دے کھوچوں کڈیا کتے مصر دیاں منڈیاں چ وک دینے پیا مصر دے بازاراں چ وک دینے پیا ایتھوں نکلے تے عزیز مصر دے گھر چلے گیا اوتھوں نکلے تے جیلے چلے گیا جیلوں نکلے تے رب نے تخت مصر دا بادشاہ بنا دیتا ہے عزتاں دین والا وہ لوگ کون ہے عارضی جدائیاں نے عارضی وقت جدائی دا گزر جانا ہے اللہ نے فرمایا سی پریشان نہیں ہونا اے جنہ ڈونگا سٹن گے میں انہاں اچھا بٹھا دیواں گا میں قربان جاواں آج پرا دانے منگن واسطے آ رہے نے یوسف تخت بیٹھے نے تے پرا دانے منگن آ رہے نے ایک واری دو واری تین واری پرا آئے تے یوسف علیہ السلام فرمان دینے اور ایک گال مینوں دسو کنان چو آن والے ہو پرا ہور بھی کوئی ہے جے کہنے لگے ہاں ایک زیادہ ویر بنیامین فرمایا اگلے پھیرے انہوں بھی لے کے آیا دے تے میں دانے ہور بہتے دے دیاں گا واپس آئے ابا جی او بادشاہ تے کوئی بڑا ہی چنگا ہے دانے بھی انہیں دے دیتے نے پیسے بھی انہیں واپس کر دیتے نے او تے کو بڑا چنگا انسان ہے تے آندہ سی بنیامین نو لے کے آیا دے تے میں دانے ہور بہتے دے دیاں گا ابا جی فرما دینے ہو یار میں کیویں تواڈے تے اعتماد کر لواں اجے تے میں یوسف دے غم نہیں بھول سکیا اجے یوسف دے غم میرے تازہ نے اجے یوسف دیاں جدائیاں مینوں نہیں بھول دیاں پیاں میں کیویں بنیامین نو کل دیاں پر تانوں پتہ نا ماپیاں دے دل اللہ نے بڑے نرم بنائے نے بلا آخر باب سینا بنیامین نو بھی نالی ٹور چھڑے ہیں ہن جناب بنیامین نو نال لے کے مصر گئے تے او جڑا قصہ میں تفسیر چ نہیں جانا چاہتا جناب یوسف علیہ السلام نے اللہ دے آرڈر تے مشورے نال بنیامین نو اپنا قیدی بنا لیا تے پراواں نے پیغام بھیجیا ابا جی کول ابا جی تواڈے بنیامین نے چوری کر لئیے تے مصر دے بادشاہ نے انہوں اپنا قیدی بنا لیا تے جناب یوسف علیہ السلام دے ابا جان آپ نو پتہ لگا خبر ملی اے فرمان دینے او پترو میں بنیامین دیاں تربیتاں انج دیاں تے نہیں کیتیاں میرا بنیامین چوریاں کرنے والا نہیں میرے بنیامین دی تربیت اے نہیں ہر مرضیاں تے رب دیاں چل دیا نے نا ایک یوسف دا غم ہے ایک بنیامین دی جدائی دا صدمہ تے دکھی باپ نے ایک خط لکھیا
پڑھ بسم اللہ کلمہ اٹھاواں، اور مصر دے بادشاہ وا پڑھ بسم اللہ کلمہ اٹھاواں، میں لکھاں سلام تسانو، اے شاہ ملک مصر دیا والی، تیرا نام نہیں یاد اسانو، میں فرزند اسحاق نبی، تعارف کروا رہے ہیں، میں فرزند اسحاق نبی دا، جس دی شان اچیری ابراہیم خلیل ربانا، او جد مبارک میری، مصر دیا بادشاہ وا میں ایک خط کال رہا وا، میں ایک چٹھی بھیج رہا وا، اینو ردی دی ٹوکری چ نہ سٹی، ایک دکھی باپ دا سنیہا ہے، ایک دکھی باپ دے لکھے ہوئے قلم دے الفاظ نے، ایک دکھی باپ دی چٹھی نو ذرا دھیان نہ پڑھی، پہلا یوسف دل بر سونا، پہلا یوسف دل بر سونا، میری اکھاں دی روشنائی، کھیڈن گیا نہیں مڑ کے آیا، مینوں اس دی خبر نہ کائی، تے جنگلاں وچ بگیاڑاں کھادا، میرا یوسف دل بر جانی، تے لو پجیا ایک کرتا اس دا، بس میرے کول نشانی، بادشاہ وا اس دکھی باپ تے رحم کر، اے دے حال تے رحم کر دے، حالات بدلے، میں پہلا عرض کیتا ہے حالات سدا ایک جیسے رہندے، حالات بدلے، اینج برا سامنے کھلوتے نے، تے جناب یوسف علیہ السلام فرماندے نے ما فعلتم بے یوسف، اور تانوں کوئی چیتا ہے تساں یوسف نال کی کیتی ہے، حال علمتم ما فعلتم بے یوسف، کوئی چیتا ہے تساں یوسف نال کی کیتا، تے انہاں دے پیروں زمین نکل گئی، انہاں کتھے کنعان، کتھے مصر، کتھے مصر دا بادشاہ تے کتھے یوسف، اے ساکاداریاں کتھوں کڈن لگ پیا ساڈے نال، تے ایک نے وچوں ذرا ہمت کیتی، تے اینج سامنے کھلو کے آندا انک لانت یوسف، انک لانت یوسف، اور تخت مصر تے بہن والے صحیح صحیح دسی کتے تو یوسف تے نہیں، انک لانت یوسف، او یار کتے تو یوسف دے نہیں، تے جناب یوسف علیہ السلام فرماندے نے آنا یوسف، عرش والے نے فرمایا سونیا راز کھول دے، حالات تو آگاہ کر دے، فرماندے نے آنا یوسف، ہاں ہاں میں یوسف جنوں تساں تھپڑ مارے، آنا یوسف، میں یوسف جنوں تساں ٹھڈے مارے، آنا یوسف، میں یوسف جنوں تساں مکے مارے، آنا یوسف، میں یوسف جنوں تساں کھوہ وچ سٹیا، آنا یوسف، ہاں ہاں میں یوسف، وہذا اخی، اے میرا چور نہیں،
نہیں اے میرا ماں جمیا ویر بنیامین اللہ میں تیریاں قدرتاں تو صدقے جاواں ادھر جناب یعقوب علیہ السلام آپ اپنے پوتریاں دوتریاں دے درمیان تشریف فرمانے تے اللہ ذوالجلال دے نبی انہاں نال گفتگو فرماندے نے پیا او پتا دے ماپیاں دے دل اللہ نے بڑے عجیب بنائے نے پتر پردیس اندر بھی ہوئے تے بیٹے نو تکلیف پہنچے تے ماں دا دل مٹھی وچ آ جاندا ہے باپ دے کلیجے نو رگ پیندا اللہ ذوالجلال نے ماپیاں دے دل ہی ایسے بنائے نے ادھر جناب یوسف علیہ السلام دے ابا جان اپنے پوتریاں دوتریاں دے وچ بیٹھے نے تے فرماندے نے اے میرے او بیٹے او اج تے مینوں یوسف دیاں خوشبوواں آون ڈیاں نے اے میرے او بیٹے او اج تے مینوں یوسف ہی کتے یاد آون ڈے تے سارے بچے کہن لگے ابا جی کیویں ہر ویلے یوسف یوسف ہی کردے رہندے ہو تے قرآن نے بڑا پیارا نقشہ کھچیا ارجعوا الی ابیکم فقولوا یا ابانا ان ابنک سرق وما شہدنا الا بما علمنا وما كنا للغيب حافظين وصل القرية التي كنا فيها والعير التي أقبلنا فيها وإنا لصادقون قال بل سولت لكم أنفسكم أمرا فصبر جميل عسى الله أن يأتيني بهم جميعا إنه هو العليم الحكيم جناب یعقوب علیہ السلام اپنے بیٹے اج بیٹھے نے تے فرماندے نے کتے یوسف دا پتہ کرو لبو کتے یوسف نو تے وہ آندے نے ابا جی ہر ویلے یوسف یوسف ہی کر دیو تے گل سنو کتے اپنے آپ نو موت تک نہ پہنچا دیا دے قرآن اندہ وَتَوَلَّا عَنْهُمْ وَقَالَ يَا أَسَفَا عَلَى يُوسُفَ وَابْيَضَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ فَهُوَ كَظِيمٌ قَالُوا تَاللَّهِ تَفْتَحُ تَذْكُرُ يُوسُفَ حَتَّى تَكُونَ حَرَضًا أَوْ تَكُونَ مِنَ الْهَالِكِينَ ابا جی اپنی کر رہے نے پتر پوترے اپنی سنا رہے نے تے اچانک ہی آپ نے اپنا رخ پھیریا تے فرماندے نے میں تانوں تے کچھ نہیں آندا انما اشکو اما اشکو بسی وحزنی الی اللہ میں تو آڈے گے نہیں میں تے اپنے رب کے آنسو بہا رہے ہوں اللہ اللہ میرے بھائی میرے برادر وڈیرا باپ ہوئے دادا ہوئے تے بچے طرح طرح دیاں گلاں کر دینے ابا جی اجے بھی یوسف یوسف ہی کر دے ہو تے فرمان دے ہونگے اور میرے او بچے ہو تو انہوں پتا نہیں نا پتران دی جدائی دے غم کی ہندے نے تو آڈے علم ویچ نہیں نا کہ بیٹیاں دی جدائی دے غم ہندے نے ہتھیں دفن جنانو کریے اوہ لتھے آس تنان دی
ہتھیں دفن جنانوں کریے تے لتھے آس تنان دی دور گیان دی تانگ ہمیشہ او پل پل پہ ستان دی عارضی جدائی ہے جناب یعقوب تے یوسف علیہ السلام دی راز کھل گیا نے ابا جی اماں جی آ گیا نے یاراں پرا سامنے کھڑے نے تے قرآن اندہ ورفع ابویہ علی العرش ورفع ابویہ علی العرش وخروا له سجدا وقال یا ابت ھذا تأویل رؤیایا من قبل قد جعلها ربی حقا تختے نے امی تے ابو سجے کھبے بیٹھے نے او نوجوانوں ایک گل میں عرض کرنا چاہنا اللہ جے عزت دے دے عظمت دے دے کسے بڑی ملازمت تے بڑی کرسی تے بیٹھن دا اللہ شرف دے دے وے تے اینا بڈھیاں ماپیاں نو حقیر نہ جانے آندے اینا بڑھے اما پیانو حقیر نہ جانے آنجے میں انج دے ایک بدبخت نو پڑھے باپ وڈیرا جیا ہو گیا انہیں محنتاں کر کے دیہڑیاں کر کے مزدوریاں کر کے پتر نو سانبیا تے آلہ تو آلہ تعلیم دلوائی اینو بڑے دفتر دی سرکاری ملازمت مل گئی ہے تے عرصے دے بعد پیو آخر پیو سی بیٹے دی محبت ہتھوں مجبور ہو گئے ملن واسطے پوچھدا پچھاندا او دے دفتر پہنچے تے انہیں کیمرے چوں ویکھ کے تے اپنے ملازم نو کہن لگا ایس بابے نو پراں لے جاؤ اے ساڈے ڈنگراں نو پٹھے پان والا ظالمان تینوں حیا کیوں نہ آیا اس بڑھے باپ دی تینوں قدر کیوں نہ محسوس ہوئے جس باپ نے اپنی جوانی قربان کر کے تینوں ایتھوں تک پہنچایا ماپیاں دے نال عزتاں تے رونقاں تے بہاراں مل دیا نے جناب یوسف تختے بیٹھے نے ادھر ابو جی نے ادھر امی جی نے یاراں دے یاراں پر سامنے چکے نے او شریعت میں تعظیمی سجدہ جائے دے اے سارے چکے نے تے جناب یوسف علیہ السلام فرمان دے اے جناب ابا جی دے کندے تے ہاتھ رکھ کے فرمان دے نے یا آبات یا آبات ھذا تأویل رؤیایا من قبل قد جعلها ربی حقا ابا جی ابا جی آج تو 40 سال کم از کم پہلا جڑا مینوں خواب آیا سی 11 ستارے ایک چاند تے ایک سورج ابا جی آوے خلو 40 سالاں بعد میرے رب نے میرے خواب دی تعبیر نو سچیاں کر دیتا ہے سبحان اللہ میرے بھائی عارضی کچھ عارضی جدائیاں نے کچھ مستقل جدائیاں پہ جاندیاں نے جدوں ملاقات ہی پھر